اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ محترم جناب تنویر احمد تنویر صاحب کا ایک پنجابی کلام آپ سب کی سماعتوں کی نظر کرتا ہوں۔ مدینے دیاں چٹھیاں اڈیکاں یا رسول اللہ، مدینے دیاں چٹھیاں اڈیکاں یا رسول اللہ، کدی ہتھاں دیاں ویکھاں ملیکاں یا رسول اللہ، کدی ہتھاں دیاں ویکھاں ملیکاں یا رسول اللہ، کدی ٹنگیا مقدر نے، کدی ٹنگیا اے دنیا نے، کدی ٹنگیا مقدر نے، کدی ڈنگیا اے دنیا نے، کہ لارے لا کے اڈ جاندے کدی کاں یا رسول اللہ، کہ لارے لا کے اڈ جاندے کدی کاں یا رسول اللہ، اجے بھی جے نہ قدماں وچ اے سدیا اپنے منگتے نوں، اجے بھی جے نہ قدماں وچ جے سدیا اپنے منگتے نوں، تے تانے مار نے مینوں شریکاں یا رسول اللہ، کے تانے مار نے مینوں شریکاں یا رسول اللہ، نہ ویزا نہ ٹکٹانے نہ پیسے نہ گن پلے، نہ ویزا نہ ٹکٹانے نہ پیسے نہ گن پلے، کتھوں اے پے
فٹیکاں یا رسول اللہ کہ توں اے پیش پیاں نے فٹیکاں یا رسول اللہ ودا کرنا جدوں حاجی مدینے پاک دے بلے ودا کرنا جدوں حاجی مدینے پاک دے بلے نکل بے ساختہ جاون چیکاں یا رسول اللہ نکل بے ساختہ جاون چیکاں یا رسول اللہ جے پوچھو حال سفنے وچ کدی دکھاں دے مارے جے پوچھو حال سفنے وچ کدی دکھاں دے مارے تے تنویر وی آکھے میں ٹھیکاں یا رسول اللہ تے تنویر وی آکھے میں ٹھیکاں یا رسول اللہ مدینے بل دیاں چٹھیاں اڈیکاں یا رسول اللہ